اتنے میرے سالاں دیاں دعاواں محنتاں عاجزیاں انکساریاں آنسو بہان تو بعد تمہیں 90 سال دی عمر دے اندر پتر عطا فرمایا ہے مولا، پھر اس دی قربانی اس میں ذبح کر کے تیری بارگاہ میں پیش کر دیاں، کچھ مہربانی کر۔ ایک لمحے واسطے بھی ابراہیم خلیل دی زبان تے اے جملہ نہیں آیا، بلکہ عرض کی تھی مولا اگر تو پتر لے کے راضی ہیں تو میں اپنا پتر تیری بارگاہ میں پیش کر کے تیرے تے راضی ہوں۔ یہ گل زبان نال کرنا بڑی آسان ہے، پتر دے سر نو صرف درد ہو جائے تے باپ دا آرام ختم ہو جاندہ ہے، بیٹی تکلیف ہوئے، بچے بیمار ہو جان، رات دا پچھلا پیر ہوئے، بندہ جتنا مرضی تھکاوٹ مبتلا ہوئے، بیماری بھی مبتلا ہوئے، باپ اور ماں اپنیاں تکلیفاں بھول جاندے اپنے بچیاں دے سلامتی سکون امن شانتی واسطے۔ میرے مسلمان بھائیو، اے اللہ نے ایک ایسی محبت والدین دے دل دے اندر اپنی اولاد دی رکھی، لیکن ان نبیاں نے سن پیغام دیتا کہ جدو اللہ نہ کرے کبھی ایندہ کوئی مسئلہ بن جائے کہ ایک طرف تھوڑا پتر ہوئے ایک طرف رب دی ذات ہوئے، فرمایا پھر پتر نو چھڑ دینا، اللہ دی ذات نو نہیں چھوڑنا۔ کدی ایسا موقع بن جائے کہ نبی دی عزت، سرکار دی ختم نبوت، دین اسلام دی خاطر، اپنے وطن دی خاطر، عظمت قرآن دی خاطر، عظمت اسلام دی خاطر، عظمت اصحاب رسول دی خاطر، عظمت آل محمد دی خاطر اگر کدرے تو بچے قربان بھی کرنے پین، فرمایا بچے قربان کر دینا، اپنا دین کدی قربان نہ ہو دینا۔ ایک حدیث پاک میں قربانی دے حوالے نال عرض کرنا، پھر چکو تلے سپیکر بند ہو جان گے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر صحابہ نے عرض کی تھی مل اضاحی یا رسول اللہ، یا رسول اللہ ایک قربانی کی چیز ہے؟ تو نبی پاک سرکار نے فرمایا ابوکم ابراہیم، تھوڑے باپ ابراہیم علیہ السلام دی اس سنت ہے۔ صحابہ نے عرض کی تھی یا رسول اللہ ابراہیم خلیل دی سنت ہے، اس وچوں سن کی ملے گا؟ فرمایا جیڑا بھی مسلمان قربانی کردا ہے ہر وال دے بدلے اللہ انہوں نیکیاں عطا فرماندا ہے۔ اور دوسری حدیث سرکار فرمایا کہ جدو مسلمان جانور دے گلے تے چھری چلاندہ ہے، خون دا پہلا قطرہ زمین تے گرن تو پہلے اللہ اس بندے دے سارے گناہاں نوں معاف فرما دیندا ہے۔ اور تیسری حدیث کے اندر میرے مصطفیٰ نے فرمایا کہ جڑا مسلمان قربانی کردا ہے خون دا پھوارا نکلن تو پہلے اس کی وہ قربانی اللہ تعالیٰ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما لیندا ہے۔ اور چوتھی حدیث کے اندر میرے مصطفیٰ نے فرمایا اے میرے غلاموں قربانیاں کرو تے ترکڑے جانور، قوت والے طاقتور جانوراں دی قربانیاں کیتیاں کرو، انج نہ ہوئے کہ پتر دی شادی واسطے تے تسی VIP کٹے قربان کرو، بکرے قربان کرو، مرغے قربان کرو، لیکن اللہ دی بارگاہ وچ قربانی دینی ہوئے تے ایک مریل جہا بکرا یا وڈا کٹا یا وڈا جانور بیل بچہ اس نو تسی قربان کرو۔ فرمایا نہیں، اچھی قسم دا جانور خوب طاقتور موٹا تازہ اس دی قربانی اللہ دی بارگاہ میں پیش کرنا۔ یا رسول اللہ کیوں؟ فرمایا کل قیامت والے دن جدو تسی قبراں وچ اٹھو گے اے جانور تھوڑیاں سواریاں بن کے پل صراط تے بھی کم آن گے، جنت جان واسطے بھی تھوڑے کم آن گے۔ اس واسطے میرے مسلمان بھائیو یہ چاہیے کہ اسی جنہاں اللہ نے طاقت دیتی وہ ضرور ضرور قربانیاں کرن۔ ہونی تو اپنی کوشش شروع کر کے جانور اپنے واسطے خریدنے شروع کر دیں، اور جدو بندہ کسی کام دی نیت کر لیندہ ہے، ہن ویکھو نا آج تقریباً 19 یا 20 ذیقات دی ڈیٹ ہے، 19 یا 20 تقریباً 22 دن باقی نے عید الاضحیٰ نو۔ کئی ایسے خوش نصیب نے جڑے ہونی تو ہی اس فکر دے اندر نے وہ جب تک جانور بے شک عید والی رات نو خرید لین اس دن تک اللہ تعالیٰ انہوں اپنی بارگاہ وچوں اجر عطا فرماندا رہے گا۔ قل ان صلاتی و نسکی و محیایا و مماتی للہ رب العالمین۔ فرمایا محبوبہ اعلان کر دیو، مولا کیڑا اعلان؟ فرمایا محبوب اعلان کر دیو بے شک ان صلاتی میریاں نمازاں و مماتی، قل ان صلاتی و نسکی
بے شک میریاں نمازاں، میریاں قربانیاں، میریاں حجاں عمرے، حیاتی و مماتی، میرا جینا میرا مرنا، یہ سب کچھ للہ رب العالمین۔ فرمایا محبوبہ اعلان کر دے یہ صرف اور صرف میرے رب دی رضا واسطے، اے اللہ دی بارگاہ پیش کرن واسطے، اس رب دی جڑا رب عالمین دا رب ہے، جڑا صرف مسلمانوں دا رب نہیں، جڑا کافراں دا بھی رب ہے، جڑے منن والے انہاں بھی رزق عطا کر رہے ہیں، جڑے نہیں مندے انہاں نالوں زیادہ رزق عطا فرما رہے۔ میں تے واقعہ بھی بیان کراں گا کہ اسرائیل نے عرض کی یا اللہ نمرود تو انہوں طاقتیں عطا کیتیاں، بادشاہ عطا کیتی، حکومت عطا کیتی، پوری دنیا دا واحد بادشاہ، 4 بادشاہ گزرے پوری دنیا دے اندر، 2 مسلمان 2 کافر۔ مسلمانہ دے اندر نمبر 1 حضرت سکندر ذوالقرنین رضی اللہ تعالیٰ عنہ، نمبر 2 حضرت سلیمان علیہ السلام، جنہ دی قسم جنوں دئیے تے جن جان چھوڑ جاندہ او سلیمان علیہ السلام۔ اور کافرہ دے اندر ایک بادشاہ پہلا جڑا پوری دنیا تے جن حکمرانی کی تھی وہ نمرود ہے، اور دوسرا بخت نصر ایک کافر یہودی بادشاہ سی، اس نے بھی پوری دنیا تے حکومت کی تھی۔ لیکن مسلمان بھائیو ہیں 2 مسلمان ہیں 2 کافر، 2 نبی 2 غیر نبی، 2 نیک نے 2 بد نے، 2 دوستان گرامی عاجزی انکساری کرن والے، 2 ظالم نے تکبر غرور کرن والے، لیکن اے 2 میں آکڑ گئے نمرود اور بخت نصر۔ لیکن حضرت سلیمان تے جناب سکندر ذوالقرنین اللہ دی بارگاہ چک گئے، وہی سکندر ذوالقرنین اے جدو فوتگیاں تے مولوی بیان کر دیں، سکندر جب دنیا سے لوٹا تو خالی ہاتھ تھا، اس نے بہت بڑا اللہ دا نیک بندہ سی، بعد روایتیں ولی بعد نبی، انہاں فرمایا سی کہ جدو میں دنیا تو رخصت ہوا ہر بندے واسطے شریعت دے حکم ہے کہ وہ دا پورا جسم کفن دے اندر ڈانپ دیتا جائے، یعنی کپڑا ہوتے تھلے دے دیتا جائے، جسم دا کوئی عضو دا نظر نہ آوے، صرف چہرہ ویکھن دی اجازت ہے، اس تو بعد چہرے تے بھی کپڑا پا دے۔ میرے مسلمان بھائیو، لیکن سکندر ذوالقرنین جدو دنیا چھوڑ کے جان لگا، فوت ہونے دا ٹائم قریب آیا تو اس نے کہا کہ اپنے قریبین کہ میں فوت ہونے لگا، جدو جسم چ روح پرواز ہو جائے، میرا غسل کفن ہو جائے، تو کہنے لگا میرے 2 ہاتھ ہی باہر کر دینا کفن چو، اور دنیا نے کہنا ویخ لو پوری دنیا تے حکومت کرن والا اج دنیا تو جا رہا ہے تے خالی ہاتھ جا رہا ہے، کل تساں بھی دنیا تو جانا ہے تے خالی ہاتھ جانا ہے۔ اس واسطے میں تے حدیث بھی بیان کر دینا، چلو مزید بات مضبوط ہو جائے۔ میرے مصطفیٰ نے ارشاد فرمایا، آقا فرماندن تواڈے 3 دوست نے، 3 دوستاں نال ہر بندہ پیار کردا ہے اور 3 دوست اس بندے نال پیار کردے۔ نمبر 1 سب تو پہلا دوست مال ہے، نمبر 2 رشتہ دار، اور نمبر 3 عمل، وہ چنگا بھی ہو سکتا ہے مندہ بھی ہو سکتا ہے۔ فرمایا جب تک تیرے جسم میں جان موجود ہے تیرے مال دا تین اتنے تک فائدہ ہوئے گا۔ یہ تو جسم چ روح پرواز ہو گئی، ہوں مال کہہ رہے ترابی صاحب کوٹیاں بنگلیاں کاراں بنگلے جو کچھ سن، چٹے کپڑے کالے کپڑے اچھیاں جتیاں وسکٹاں جو کچھ سی، ہوں اسی تیرے کام نہیں آ سکدیاں، ہوں تیرے کام آنے رشتہ داراں، کیوں؟ انہاں تینوں اٹھانا ہے، انہاں غسل دینا ہے، کفن پہنانا ہے، خوشبوئاں لگانی ہیں، جنازہ پڑھانا ہے۔ رشتہ دار پھر بھی نال دوسرا دوست، پہلا دوست جدو جان نکلی تو جان چھڑ گیا، اے مال دور چلا گیا، دوسرا دوست رشتہ دار، فرمایا قبر دی کن تک تیرے نال جائے گا، قبر دے وچ رشتہ دار بھی نال نہیں جائے گا۔ سچ سکا پتر آکے گا میں تیری پتا بابے اور قبر کیویں اتارنا ہے، کوئی محلے دا بابا ہے تو دسو جڑا بابے اور قبر اتار دے۔ پتر نو اساں انگلش اتنی پڑھا دیتی کہ انگریزاں دے سکولاں وچ پاکستانی لڑکے جا کے پڑھا رہے ہیں، امریکہ تے دیگر ممالک دے اندر، لندن تے ڈنمارک دے اندر، تے عربی اتنی بھی اولاد نہ سکھا سکے کہ کل اسی مر جائیے تے اولاد سن سنت رسول دے مطابق غسل ہی دے سکے۔ انگلش اتنی پڑھا دیتی کہ کافرن پڑھا رہے ہیں، انگریز نو پڑھا رہے ہیں جنہ دی مادری زبان انگلش ہے، لیکن دین اتنا بھی نہ سکھایا کہ مرن تو بعد ابے اور قبر چی اتار سکے۔ تے یہ نہیں پتا کہ ابے دا منہ لاندے کرنا یا ابردے کرنا ہے، چھڑ دے کرنا ہے، مشرق مغرب کدے منہ ابے دا کرنا ہے۔
میرے مسلمان بھائیو یہ ساری دین تو دوری، لیکن جڑی تیسری بات میرے مصطفیٰ فرمایا، جدو جان نکلی تو مال جان چھڑ گیا، جان نکلی تو رشتہ دار قبر دی کان تک نال گیا لیکن قبر دے وچ نال نہیں گیا۔ سرکار فرماندے نے جڑا تیرا چنگا عمل ہے اے دنیا تے بھی تیرے نال ہے، قبر وچ بھی تیرے نال ہے، حشر وچ بھی تیرے نال تشریف فرما ہو جائے گا۔ ذرا محبت نہ کہہ دو سبحان اللہ۔ تے پھر اچھا دوست کیڑا ہے؟ میں مثال دے دینا، میں تو کسی بندے نہ آنا کہ میں شہر جانا 12 بلاک تو میں لے کے چل، ایک بندہ آندا ہے ترابی صاحب میں نے بھی گڈی بہا لو تو میں نے علی پارک دے دروازے تے لا دینا، دوجا آندا ہے علامہ صاحب میں نے بہا لو امبالہ کالج دے دروازے تے لا دینا، تے تیجا آندا ہے علامہ صاحب جیڑی دکان تے تساں جانا ہے نا عثمان کٹ بلا شاپ، سبحان اللہ، اسی بھی کپڑے والی دکاناں تے آندے جاندے رہندے ہاں تاں نا دا پتہ، 12 بلاک عثمان اس دکان تے جانا ہے تے میں تم توڑ چھڑ کے جاواں گا، تسی خود اندازہ کر لو میں کیڑا بندہ زیادہ پسند آئے گا، پیارا لگے گا، جڑا علی پارک تک ساتھی بنیا، جڑا امبالہ کالج تک بنیا، یا جڑا کہہ رہا توڑ تو جتھے جانا ہے تین چھڑ کے آواں گا، چنگا وہی لگے گا جڑا کہے گا میں توڑ چھڑ کے آواں گا۔ مال نال پیار کرنا چاہیے کہ حد تک وقت دی ضرورت ہے، لیکن اتنا پیار نہ کریے کہ مال دی ہو کے رہ جائیے۔ اولاد نال، رشتہ داراں نال، خاندان نال پیار کرنا چاہیے، یہ تربیت ہے۔ بلکہ حضرت بابا فرید الدین رحمۃ اللہ علیہ ولی کامل میں بڑا پڑھیا، آپ فرماندے کہ میں بیوی کول بھی اس واسطے جاننا کہ اے میرے نبی دا طریقہ کار ہے، بچیاں نال بھی پیار اس واسطے کرنا اے میرے رب دا حکم ہے، اگر اللہ دا حکم نہ ہوندا تو میں مسیح تے بیٹھا رہندا، نہ بچیاں کول جاندا نہ بیوی کول جاندا۔ یہ صوفیاء دا اپنا نظریہ ہے، یہ بھی شرعی طور تے ضروری، لیکن اتنا نہ ہوئے کہ اسی بچیاں دی رہ جائیے، بیوی دی ہو کے رہ جائیے، والدین دی ہو کے رہ جائیے۔ جڑا ہمیشگی اختیار کرنے والا دوست ہے، ہمیشہ واسطے نال رہن والا ہے، او دے نال سان پیار کرنا چاہیے تاکہ دنیا تے بھی نال ہوئے، قبر وچ بھی نال ہوئے، حشر وچ بھی ساڈے نال تشریف فرماؤ۔ تو میرے مسلمان بھائیو، اے نمرود بدبخت اللہ نے نو سلطنت عطا کیتی، دنیا دی بادشاہت عطا کیتی، اس نے خواب ویکھیا، خواب دے اندر ویندا ہے کہ آسمان تو ستارہ طلوع ہویا اور اوتے سامنے سارے ستارے جڑے سن پہلے طلوع سن جڑے انہاں دی روشنی ختم ہو گئی، ڈوب گئی۔ اے بڑا پریشان ہویا، پریشان ہو کے اس نے اپنے جادوگراں کولوں پوچھیا کہ اس خواب دا تعبیر کیے۔ او دے جڑے جادوگر سن، خواب دی تعبیر دسن والے سن، انہاں کیا بادشاہ سلامت ان قریب تیری سلطنت کے اندر ایک بچہ پیدا ہونے والا ہے کہ جس بچے دے ہتھوں تیرا سارا کوئی ختم ہو جائے گا، تیری بادشاہ، تیری سلطنت سب کچھ ختم ہو جائے گا۔ انہیں پابندیاں لگائیاں، گل ایک ایک بندے نے یاد ہے، میں مختصر کرنا چاہنا ہوں۔ حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام آپ دی ولادت دیاں گھڑیاں قریب آئیاں تے والدہ آپ نو باہر لے کے ایک غار دے اندر تشریف لے کے چلیاں گئیاں، بچے دی ولادت ہوئی، ماں نے غار نو پتھر دے نال بند کیتا تے باہر نکل کے اللہ دی بارگاہ وچ عرض کر دیے مولا اے تو دیتا ہے، اے دی حفاظت دا ذمہ بھی تو ہی اپنے ذمہ کرم تے لینا۔ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھن والے میری ملت دے نوجوانوں، میرے بزرگوں، آؤ دوستان گرامی، میں بات اگے بڑھانا چاہنا، بڑی عقیدت تے بڑی محبت دے نال سماعت کرنا، این تے انشاءاللہ میں بڑی ایک خوبصورت حضرت اسرائیل علیہ السلام دی گل تھانوں سنانی ہے، جڑی میں زندگی دے اندر پہلی دفعہ پڑھی، لیکن پڑھی تے پھر پڑھتے ہی رہ گیا۔ بڑی عجیب و غریب داستان، او داستان دا موضوع بندا ہے جیسی زندگی ہوندی ہے اللہ انجے دی موت عطا فرما دیندا ہے۔ اگر کسی دی زندگی نمرود ورگی ہوئے گی پھر موت بھی نمرود ورگی آئے گی، اگر زندگی فرعون ورگی پھر موت بھی فرعون ورگی آئے گی، اگر کسی دی زندگی ابراہیم خلیل اللہ ورگی ہوئے گی موت بھی نبیاں ورگی اللہ عطا فرما دے گا۔ اسی کوشش کر کے تے آنے کہ دوستان گرامی قدر اللہ سن ولیاں والی موت عطا فرمائے، اللہ تعالیٰ سن حسین والی موت عطا فرمائے، نبی پاک سرکار دے صحابہ تے اہل بیت والی موت عطا فرمائے، لیکن انہاں دے نقش قدم تے چلنا نہیں چاہندے۔ لیکن مسلمان بھائی
یہ اللہ نے فیصلہ قرآن و حدیث کے اندر فرما دیتا، حل جزاء الاحسان الا الاحسان، احسان دا بدلہ ہمیشہ احسان وچ ملے گا، برائی دا بدلہ ہمیشہ برائی دی شکل وچ ملے گا۔ یہ دونوں چیزاں اللہ نے مثبت تے منفی پہلو، چنگا تے مندا پہلو دونوں تواڈے تے میرے سامنے رکھ دیتے۔ دل تے چنگے پہلو تے عمل کر لئیے پھر موت بھی چنگی آئے گی، دل تے مندے پہلو تے عمل کریے پھر موت بھی مندی آئے گی۔ مسلمانوں، حضرت ابراہیم خلیل اللہ آپ دی والدہ گھر دے اندر تشریف لے کے چلیاں گئیاں، فانوس بن کر جس کی حفاظت ہوا کرے، فانوس بن کر جس کی حفاظت ہوا کرے، وہ شمع کیا بجھے جسے روشن خدا کرے۔ میرے مسلمان بھائیوں، جنہوں اللہ روشن فرمانا چاہے، جنہوں میرا مولا عطا فرمانا چاہے، کائنات دیاں طاقتاں ایک طرف ہو جان، او بندہ ایک طرف ہو جائے، اللہ انہوں شکست نہیں ہون دیندا، اللہ انہوں فتح ہمیشہ عطا فرماندا ہے۔ مسلمان بھائیوں، اگلا دن آیا، حضرت ابراہیم دی والدہ واپس تشریف لے کے گئیاں، آپ نے ویکھیا ابراہیم دی ایک انگلی وچوں اللہ نے پانی دا چشمہ جاری فرما دیتا ہے، دوسری انگلی وچوں اللہ نے دودھ دا چشمہ جاری فرما دیتا، تیسری انگلی وچوں اللہ نے شہد جاری فرما دیتا، تے چوتھی انگلی وچوں اللہ نے گھی عطا فرما دیتا۔ مسلمان بھائیو، پیار ہوئے رب دے نال، محبت ہوئے رب دے نال، جیڑا میرا مولا پتھراں دے اندر کیڑے نو رزق دے سکدا ہے، او تین تے مین وی رزق عطا فرما سکدا ہے۔ ایک بندہ ایک کیڑا لے کے شہنشاہ ولایت مولا علی دی بارگاہ وچ آیا، کیڑا بوتل دے اندر بند کر کے ڈھکن بند کیتا، کہنے لگا حضور اے تے دسو اے کیڑا میں اس بوتل دے اندر بند کر دیتا، کیا اسرائیل دے وچ بھی آ جائے گا؟ آپ نے فرمایا گل تے دس۔ اللہ تعالی ارے اسرائیل نو اے طاقتاں عطا کیتیاں نے، اے سا لے رہا یا کوئی نہ؟ آکھیا جی لے رہا۔ فرمایا جتوں تے سانس اللہ داخل فرما سکدا ہے، اوتھوں اسرائیل نو بھی اللہ داخل فرما سکدا ہے۔ اے اللہ دیاں طاقتاں۔ مسلمان بھائیو، میں بات اگے بڑھانا چاہنا، جی میں عام بچہ ارے مہینیاں بھی وڈا ہوندا، ابراہیم دینا بھی بڑے ہو رہے، جی میں عام بچہ سالاں بھی وڈا ہوندا، ابراہیم مہینیاں وچ بڑے ہو رہے۔ تفصیل بڑی میں مختصر کراں، آخرکار اے جدو چلن پھرن دے قابل ہوئے، ارے ماں لے کے پتر نو اپنے گھر دے اندر تشریف لے کے آ گئی۔ حضرت ابراہیم جدو گھر دے اندر پہنچے نے نا، آپ دے والد دا بچپن دے اندر ہی انتقال ہو گیا۔ مسلمان بھائیوں، ابراہیم خلیل اللہ علیہ السلام آئے، آپ نے آ کے دیکھیا کچھ دنیا رات دے ٹائم ستاریاں دی پوجا پہ کر دی۔ فلما جن علیہ اللیل، جدو رات دا پردہ چھا گیا، رہا کوکبن، ابراہیم علیہ السلام نے ستارے ویکھے، دنیا انہاں ستاریاں دی پوجا پہ کر دی سی۔ آپ نے فرمایا قال ھذا ربی، کیا اے ستارے میرے رب نے؟ پھر سویر دا ٹائم آیا، فلما افلا، رات ختم ہو گئی تھے، دن دا طلوع ہو گیا۔ آپ نے فرمایا قالا لا احب الافلین، فرمایا جڑے چھپ جان او رب نہیں ہوندے، رب تے ہوندا جڑا ہمیشہ تشریف فرما ہوندا۔ مسلمان بھائیو، اگلا دن آیا، فلما رأى القمر بازغا، آپ نے دیکھیا ارے چند چمکدا ہویا سامنے آ گیا، چند دی زیارت کر کے فرمایا قال ھذا ربی، کیا اے میرا رب ہے؟ فلما افلا، جدو چند بھی غروب ہو گیا، قال لئن لم یہدنی ربی لاکونن من القوم الضالین، ابراہیم فرمان لگے میں اس
رب دا شکر ادا کرنا چاہنا وا. اگر اللہ مینوں ہدایت نہ دیندا میں بھی چند دا پجاری ہو جاندا, میں بھی سورج دا پجاری ہو جاندا. فلما را الشمس بازغۃ, پھر چمکدا ہویا ارے روشنی بگرد ہویا سورج سامنے آیا. قال ھذا ربی ھذا اکبر. ابراہیم فرماندے نے کیا اے میرا رب اے تے ساریاں نالوں وڈا, سورج تے ستاریاں نالوں بھی وڈا, سورج تے چند نالوں بھی وڈا, کیا اے میرا رب. پھر نال ہی فرمایا فلما افلت, عصر تے مغرب دا درمیانی وقت آ گیا, سورج غروب ہونا شروع ہو گیا. آپ نے فرمایا قال یا قوم انی بریء مما تشرکون, اے قوم میں نہ مشرکاں تو بڑی نفرت کردا, میں سورج دی عبادت نہیں کردا, میں عبادت کرنا وا اس رب دی عبادت کرنا جڑا سورج چاند ستاریاں نو پیدا فرمان والا. پھر آپ نے فرمایا ابراہیم فرمان لگے انی وجہت الوجہی للذی فطر السماوات والارض حنیفا وما انا من المشرکین. فرمایا میں اپنا چہرہ اس رب دی طرف کرنا وا جن نے آسماناں بھی بنایا ہے, جن نے زمین نو بھی بنایا ہے. حنیفا وما انا من المشرکین, میں مشرکاں وچوں نہیں ہاں, میں کافراں وچوں نہیں ہاں. مسلمان بھائیو, آخر کار ابراہیم علیہ السلام اپنے گھر وچوں ہی اللہ دی توحید دا پرچار شروع کیتا. باہر نکل کے دین دیاں گلاں کرنا بڑا آسان ہے. آج ساڈے معاشرے دے اندر اسی تے بیوی نہیں پردہ نہ کروا سکے, اسی تے جوان بیٹی او تے سر تے حیا والا دوپٹہ تک نہ کروا سکے, لیکن ویکھنا مسلمانوں اے مقام میں نہیں ملیا. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم. اج ابراہیم دا ذکر ہر نماز دے اندر ایویں نہیں ہو رہا. ابراہیم نے اپنا سب کچھ اپنے رب دی رضا دی خاطر قربان فرما چلے. والد دا انتقال ہو چکیا, آپ چاچے دی ارے مرہون منت نے چاچے گھر دا سپاہ سالار آزر دا نام سی, آپ دے والد دا نام طارق ہے. او جڑا طارق سی او بتاں دی پوجا نہیں سی کردا, او اپنے رب دی عبادت فرمان والا. مسلمانوں ذرا غور کرنا, اے آزر جڑا ابراہیم دا چچا اے بتاں دا کاروبار کردا سی. ابراہیم نو کہن لگا اے ابراہیم چل رل کے بت ویچن چلیے. ابراہیم علیہ السلام نے بت نو گلے وچوں رسی پا لی, رستے وچ پانی آیا, اس پانی دے قریب کر کے فرماندن اوے بتا تو پیاسا ذرا پانی پی لے, اے پانی پی لے. پھر لوکن فرمان لگے اوے کیڈے بدبخت ہو, اوہاں پتھراں دی پوجا کر دے ہو جڑے اپنا بھی دھیان نہیں رکھ سکدے, جڑے خود پانی نہیں پی سکدے, اپنے نفع نقصان دے مالک نہیں ہیں, جڑے اپنے نفع نقصان دے مالک نہیں او تھان کی فائدہ دین گے. اگر عبادت کرنی ہے تے ابراہیم دے رب دی عبادت کر لو جڑا اپنے تے بھی کرم کردا ہے, جڑا غیراں تے بھی کرم فرما دیندا. انہاں ایتاں نو پڑھ کے کوئی بدبخت بد مذہب کدھرے تھانوں اس طرف لے کے نہ چلا جائے. دیکھو جی تھوڑے علامہ نے چیز بیان کر دیتی, انہاں دی عبادت اللہ نے منع کیتا. میرے مسلمان بھائی جملہ دل دی تختی تے لکھ لویں, کم آئے گا زندگی دے اندر اسی رب تو علاوہ کسی دی بھی عبادت نہیں کر دے. عبادت خدا دی کرنے ادب مصطفیٰ دا کرنے, عبادت رب تو علاوہ کسی نو جائز نہیں. لیکن نبی دے ادب تو بغیر بھی تیری کوئی عبادت قابل قبول نہیں ہو سکتی. اج کئی بدبختاں نے انگریزاں دا ارے لباس پہن لیا, زیب تن کر لیا, زہری کپڑے تے مسلمان والے, چہرے تے داڑھی مسلماناں والے, سر تے امامہ مسلماناں والا, زہری شریعت مصطفیٰ دی, اندروں کافر یہودی لابی دی
قیادت یہودی لابی نو پروموٹ کر کے نہ کیا. نہ نبی کوئی شے نے، نہ ولی کوئی شے نے، نہ صحابہ تے اہل بیت کوئی شے نے، نہ مسلمان بھائی کدی بھی اس طرح گندے کسی عقیدے وال نہ جانا. صاف شفاف او عقیدہ ہے. امام سجاد زین العابدین دی بارگاہ دے اندر ایک بندے نے آ کے سوال کیتا، پوچھیا حضور تواڈے نانے نے کیڑی جماعت عطا فرمائی ہے؟ امام سجاد فرمایا ساڈے نانے نے اہل سنت و جماعت عطا فرما چلی. سوال کرنے والا بندہ بڑا سمجھدار، جی تسی سمجھدار ہو، بندہ بڑا سمجھدار سی. انہیں پھر ہاتھ جوڑے امام سجاد دی بارگاہ وچ آندا ہے حضور اے تے سمجھ آ گئی اہل سنت و جماعت ہو سکدا ہے بڑے بڑے اے وردی اہل سنت دی پہن لین، کوئی ہور نشانی بھی دس دیو جڑی جماعت ہمیشہ صراط مستقیم تے، جڑی جماعت ہمیشہ قرآن دے مطابق مصطفیٰ دے فرمان دے مطابق آل نبی اولاد علی اصحاب نبی دے طریقے دے مطابق. امام سجاد دا جملہ آج بھی حدیث تے سیرت یا کتابوں میں موجود ہے. آپ نے فرمایا اوے سوال کرن والے اور نشانی آل سنت دی اور پوچھنا چاہنا ہے انہاں دی ایک ایوی نشانی ہوئے گی او ہر کام نالو ود کے اپنے محمد تے درود بھی پڑھن گے تے سلام بھی پڑھن گے. بڑی سبحان اللہ کیا ذرا مل گیا کو سبحان اللہ. اے نشانی اہل سنت و جماعت دی. میرے امام سجاد امام مظلوم حضرت امام حسین دے پتر جس تو مصطفیٰ دا دین اگے چلیا انا آتینا کل کوثر فصلی لربک وانحر ان شانئک هو الابتر. اس آیت دی تفسیر کون تفسیر ہے؟ اے تے امام سجاد زین العابدین تصویر ہے. مسلمانوں ذرا غور کرنا اہل سنت و جماعت دا کیتا کیے اسی نبیاں ساریاں نال پیار کرن والے، اسی اصحاب نال پیار کرن والے، اولاد مصطفیٰ نال پیار کرن والے. جناب آدم تو لگ کے قیامت تک آخری بھی جڑا مسلمان آئے گا اسی انہاں دی منن والے، اسی کسی دا بھی انکار کرن والے نہیں ہاں. چونکہ یہی فیصلہ قرآن نے کیتا، یہی فیصلہ میرے مصطفیٰ دے فرمان نے کیتا. کیڑا فیصلہ؟ وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا وَلَا تَفَرَّقُوا. فرمایا اللہ دی رسی نو مضبوطی دے نال پکڑ لو تے تفرقیاں میں مبتلا نہ ہو. کون ہے اللہ دی رسی؟ اہل سنت و جماعت ہی تھی اللہ دی رسی ہے. ذرا محبت نہ کہہ دو سبحان اللہ، پیار نہ کہہ دو سبحان اللہ، ذرا محبت نہ کہہ دو سبحان اللہ. آؤ مسلمان بھائیو میں بات اگے بڑھانا چاہنا. ابراہیم خلیل اللہ علیہ السلام پھر قرآن نے مہر لا دیتی، میرے نبی دی حدیث نے مہر لا دیتی. آج دوستان گرامی قدر کسی بھی مسلمان نو پوچھ لو اگر اللہ نہ کرے کسی دے والدین کافر ہون، شریعت دا حکم کیے کافر نہ ماں واسطے تسی بخشش دی دعا کر سکدے ہو نہ باپ واسطے بخشش دی دعا کر سکدے ہو. حضرت ابراہیم علیہ السلام ہمیشہ دعا منگ دے رہے ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب. مولا میری بھی بخشش فرما دے، میری ماں تے باپ دی بھی بخشش فرما دے، سارے مسلمانوں دی بھی بخشش فرما دے. پتہ چلیا جڑے نظریات ساڈے نے اے ابراہیم علیہ السلام دے نظریات سن. اسی نبیاں دے نظریات تے چل رہے ہیں. کوئی او سن جڑے 4 دن پہلے آندے سن دعا منگو، پھر آندے سن نہ منگو، پھر آندے نے منگ لو. کوئی آندے جنازے تو بعد دعا منگو، کوئی آندے نہ منگو. کوئی آندے جتے بندے زیادہ منگن والے ہون اوتے منگ لو، جتے نہ منگن والے ہون اوتے نہ منگو. ساڈا یہ عقیدہ نہیں. اسی آنے عقیدہ او جڑا بازار وچ بھی ہوئی تے تار تے بھی پھانسی دے پھندے تے بھی ہوئی تے بازار دے اندر بھی ہوئی، ممبر رسول تے بھی ہوئی تے لاہور بھی ہوئی تے سرگودے بھی ہوئی. عقیدہ ایک
کیڑا عقیدہ؟ جڑا عقیدہ مصطفیٰ نے عطا کیتا تے انبیاء کرام علیہ السلام نے عطا فرما دیتا۔ وہ عقیدہ کی سی؟ سب تو پہلے اپنی بخشش واسطے دعا، پھر اپنی امی تے ابے واسطے دعا، پھر نماز کی امی تے میں اس واسطے آنا لوکن اے میرا اکثر محافل دے اندر پیغام کیڑا پیغام میں بندے نام نہ اپنے بچیاں نمازی بناؤ، اپنی بیٹیاں نمازی بناؤ۔ کیوں؟ آج اتنی مہنگائی ہے، آج پتر نو کول کرانا پوے تو بیچارے 2-3 لاکھ روپیہ ادھارا منگنا پیندا ہے۔ ویسے ایسے کول دا کوئی فائدہ نہیں ہوندا، ہاں تھوڑا کر لو لیکن اپنے گھروں کرو۔ لیکن ایک خیر میری ہے، جب پترے دی شادی تے 10 لاکھ لے لیندے ہو تے 2 لاکھ لے لیا تو پھر کیڑا مسئلہ؟ لیکن زیادہ اجر کس دا کہ بندے اتے قرض نہ چڑھے، گھر وچ بندہ انتظام تھوڑا بہت کر لوے، اس دا زیادہ ثواب ہے۔ قرضہ چڑھ جائے تو پھر 5 سال تے 10 سال پیچھے قرضہ لامدا رہے، اس دا کوئی اجر ملدا نہیں۔ ہن بات قابل غور ہے میرے مسلمان بھائیو، میں لوکاں نال نہ کہ ہن اتنی مہنگائی ہے تے آن والے وقت وچ کوئی جنت وچوں منو سلوار نہیں ہونا، مہنگائی ودھنی ہے گھٹنی؟ آکھو اللہ کرے آج گھٹ جائے، آج کوئی چانس ہیں تھوڑے بہت، کیونکہ انہوں اگلے ووٹ لینے ہی نہ تو پھر انہوں گھٹانی تے نہیں گھٹان گے تو بندے ووٹ کتوں دیں گے؟ بات قابل غور ہے مسلمان بھائیو، میرے آقا نال پیار کرنے والے ہو، مصطفیٰ کریم دیاں عزتاں عظمتاں تے قربان والے ہو۔ ہاں بات میں عرض کر رہا اپنے بچیاں کم از کم نمازی بنا جاؤ۔ آصف ترابی کل تو فوت ہو گیا، بابا جی تو فوت ہو گیا، نوجوان تو فوت ہو گیا، کوئی بھی فوت ہو گیا، تیرا پتر کل نہ بھی کرا سکیا، ساتہ نہ بھی کرا سکیا، جمعراتہ نہ کرائیاں، 10واں چیلم نہ کرایا، ایک کم کر لیا جدو اذان ہوئی تو انہیں نماز پڑھ لئی اور کوئی بھی عمل نہ کیتا، او دی نماز دا صدقہ اللہ تعالیٰ تیری بخشی فرما چھڈے گا۔ اس واسطے آسان کم بھی